مکا لگا سانوں، سانوں سبھ نوں نہ چا بلا۔ اس عید تے سوٹ سیونا ہے اپنے یار دا، سوہنے یار دا۔ اپنے سوٹ سیونا ہے بیلی دا، تے ڈاڈھا سوہنا کٹ سیونا ہے بیلی دا سوٹ۔ السلام علیکم۔ ڈاڈھا بیلی دا سوٹ سیونا ہے جی۔ لا، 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 لا۔ درزی بوٹا صاحب، سلام تینوں کیتا، پر جواب ہی نہیں دیندا۔ وعلیکم السلام سرکار۔ تیرا پرانا کسٹمر آ وی ہاں۔ جی، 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 بھائی جان، بھائی جان، مراد، کیا حال چال ہے؟ خیریت ہے۔ ٹھیک ٹھاک۔ کیویں اج آئے ہو غریباں دے؟ 6 مہینے ہو گئے، پچھلی عید تے ایہدے چار سوٹ سوا گیا ہوں۔ اگدے نے؟ جی ہاں۔ ہاں، تے کے شکایت آئی کی؟ نہیں، شکایت تاں کائی نہیں آئی، دوبارہ تاں آیا کھلوتا ہوں، عید تے چار سوٹ ہور سی دے۔ ایہدا میچا لاؤ۔ تے کپڑے تاں پاٹ گئے، تیری سلائی نہیں پاٹی۔ اوئے ہاں، درزی بوٹا پورا دنیا دا نام مشہور ہے، گل کائی نہیں۔ پر میں تاں ہور بندیاں نوں شاید دسی کھلوتا ہوں بھئی اس رنگا درزی ہے ہی کوئی نہ پورے پاکستان وچ۔ بالکل، بالکل، بالکل۔ اے اتھاں ہی با 2 منٹ، روزہ ہی آ؟ روزہ ہے پیا۔ چلو مائی، مڑ تاں کھاوندا پیندا تے مڑ کچھ نہیں۔ ہے روزہ تے کھاونا پینا کدوں ہے؟ چلو۔ افطاری آکھسیں تے کر لئیساں اتھائیں۔ ہاں، ہاں، افطاری میں اتھائیں کر لویں۔ آ بوٹے دے اُتے، تے افطاری اتھائیں بوٹے دے اُتے کرے سوا تے، ہاں۔ ٹھیک ہے بابو۔ ہاں، تے میں چلا وی ہوں۔ ہاں، ناپ لاؤ۔ مینوں روزہ وی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ہاں نا باؤ۔ ہاں، میچا تے صحیح طرح لویں۔ اگے نال مینوں لگدا ودھی ودھی، اگے نال موٹی ہو گئی ہے۔ ہاں، لگدی پئی اگے تاں ماشاءاللہ تیری بہوں لسی آئی پئی ہے نا۔ ہاں، کپڑے اگلے سوڑے آسو تاں تے پاٹ گئے۔ اوہ تاں ہے نا پیاں۔ سوڑے ہو گئے سو کپڑے۔ سوڑے، اگے سوڑے ہو گئے نو۔ تے ماشاءاللہ لتاں ہن موٹیاں کیتی ودی ہے۔ جی ہاں، جی ہاں۔ 26.5۔ چلو، درزیاں نوں یاد ہوندا ہے وی، ہاں۔ اے ٹیٹر تے نہیں مرندی۔ خیال کرے، اے تاں بڑے خطرے والی۔ 34.5۔ طاقت بڑی ہے، سو ماری دے تاں کوئی پتہ نہیں، تیرے منہ تے میرے سی ٹیٹر۔ او خیال کر درزی بوٹا۔ 34.5۔ خیال نال کھلو۔ بس 34.5۔ 8.5۔ او تھوڑا جیہا فرق پیا، اتنا موٹی تے کائی نہیں ہوئی۔ اچھا، کن ہی کس لا، کن دا ہی بناونا ہی۔ او تے بڑا خیر ہے، اے بڑا تینوں کدی کم کر دیویندا تے نیاں نال کر دیویندا مار مراد۔ تاں تاں آیا بڑیا، درزی بوٹا مشہور مشہور ہے، میں تاں 100 بندے نوں دسی کھلوتا۔ ہاں۔ 9.5۔ خاندانی درزی ہے۔ 9.5 انچ۔ صحیح ہے۔ 20.5۔ صحیح۔ اگوں منہ نہیں۔ او کر لئی نا، محبت کر لا۔ بس اے گل نا، ہے نا؟ آپاں کم کیتا ہویا سدھا بدھا ردھا۔ کم کیتا پکا تے سوہنا کم کیتا ہے، ہے نا؟ اوئے ایہدا لاونا ہی بین ہی آ۔ کالر نہیں لاونا۔ بین لاونا؟ بین لاونا۔ ہاں، بین لگدا ہی سوہنا ہی آ۔ او دو سوٹ جیہڑے تیرے سوا گیا نا بین والے۔ ہاں، بین لاونا۔ او بڑا سوہنا لگیا نہیں۔ صحیح۔ 44۔ ہائے اوئے، 64، اگے 64 آئی ہے، ہن 63 آئی ہے، مینوں لگدا میچ صحیح نہیں۔ 2 منٹ، 2 منٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھائی کھلارے گوتی نوں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ باؤ درزی بوٹا، خیال کریں۔ 43۔ ٹیٹا نہیں نہ مار دیوی۔ 43 ہے یا بابا؟ سوٹ ہی بڑے مہنگے لین۔ ہاں۔ کاٹن والے سوٹ دو، کاٹن دے نہیں پئے۔ 42، 4200 دے سوٹ ہن۔ تے خیال نال سیویں۔ 88۔ اوہدی ٹینشن۔ اچھا، ٹینشن۔ باؤ بوٹا۔ ہاں؟ او دوسرا نا۔ ہاں۔ اے سوٹاں نوں مایا ہی لاونا ای۔ کیہڑے دو سوٹاں نوں؟ چٹیاں نوں؟ ہاں، جیہڑے کاٹن والے نے۔ تے مزدوری ودھ ویسی باؤ۔ او مزدوری دا کوئی مسئلہ نہیں۔ باؤ، میں تے اعتراض کوئی نہیں، باؤ تو کڈھائی کڈھا لو، پھل کڈھوا لو، کسے دل بنوا لو، آپن دا مسئلہ ہی کوئی نہیں۔ کتنی مزدوری ودھ ویسی؟ ہاں؟ کڈھائی دے چوکھے پیسے لیسیں؟ کڈھائی دے لا کوئی 1600 روپیہ ہک سوٹ تے۔ چلو، ہک سوٹ جیہڑا دوئے ودن نا، ہاں۔ واشنگ ویئر they. ہاں۔ ہک سوٹ دی کڈھائی کر دے۔ کوئی مسئلہ ہی کوئی نہیں، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ ہاں۔ 14۔ کھوتی میری بڑی پیاری ہے۔ انہاں بڑی، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ خوراک دیندا پیا، دانے کھوائیندا۔ 58 انچ۔ ماشاءاللہ، گدے تیری سی نا، اللہ نصیب کرو۔ 39۔ صحیح ہے بھاؤ؟ صحیح ہے، جوڑ تے کوئی کسر رہ نہ جاوے، خیال نال۔ بھاؤ، اسے گلوں آپاں پچھلی دفعہ میرے کول کالر خراب ہو گیا ہئی، تیرے دوئے کالے سوٹ دا۔ صحیح۔ او میں نے اخیر تے او چینج کیتا ہئی سوہنا۔ او میری گدے دے سوٹ دا۔ ہاں، ہاں، او تے میں چینج میرا نہیں، بولیا اگلا۔ بھاؤ، ویہدا نہیں پیا۔ اچھا، ہک ہور گل یاد آ گئی ہے۔ 77۔ او زپ ہی لاونی ہے اینوں۔ ہاں؟ زپ ہی لاونی ہے۔ 77۔ کہ زپ سلوار والی جیب نوں؟ ہاں۔ ٹھیک ہو گیا بھاؤ۔ پاسے نال لا لیساں، دوہاں پاسے تے۔ ہاں، دوہاں پاسے تے۔ دو سائیڈاں جیباں ہوون تے سلوار نوں زپ ہووے۔ ٹھیک ہو گیا بھاؤ۔ سوہنا ہو گیا۔ ہاں نا بھاؤ۔ اچھا، جلدی وی کر۔ ہاں؟ میں جاونا ہی ہے واپسی۔ بابا، آخری میچا رہ گیا بابا، میں ہاں، مینوں روزہ وی ہے۔ 9:30۔ واپسی جاونا، جلدی کر۔ 9:30۔ 21 انچ۔ صحیح ہے۔ 21 ہو گئے مکمل۔ ہاں، باقی پیراں دا میں رہ گیا۔ پیراں دا دو میں لا لینا۔ ہاں، لے لا۔ 28 انچ، 28 انچ۔ کی شے ہیٹھوں ویہدا بیٹھا ہے؟ میں تاں چیک کرنا پیا، ہاں۔ کی شے ویہدا بیٹھا ہے؟ کھوتی ہے، کھوتا ہے۔ چیک کیتی ہے؟ او بھیا، میں او گاں نہیں ویہدا بیٹھا یار، اللہ دے بندہ۔ میں کیا پتہ چیک کریندا بیٹھا۔ خیال کریں۔ ٹھیک ہو گیا۔ ابا کم کریندا تاں سوہنا کر تے کریندا ہے۔ مار مراد۔ جی، جی۔ کم کیتا تاں سوہنا کر تے کیتا، تے نہ تاں نہ کیتا۔ میں باؤ تاں آیا تیرے کولوں۔ مشہور مشہور ہے بوٹا درزی، درزی بوٹا۔ ہاں۔ اچھا، مینوں مزدوری ٹوٹل دس چا۔ مزدوری میری جان ایہدی بندی ہے یا کوئی ٹوٹل چار سوٹ لائی پتہ ہے؟ چار۔ 26 تے ہک دے دو۔ 52، 5200 سوائی ہے ایہدی۔ تے اتوں 4500 روپیہ خرچہ جیہڑی آ جیباں تے او ڈیزائن کروانے دی مایا شایا تے۔ ہاں۔ بہرحال 8000 لئی آ رعایت ہے، کیونکہ یار ماہ رمضان ہی اتوں ہے نا۔ اچھا، ماہ رمضان ایمانداری کریندا پیا۔ ہاں۔ چلو، رعایت رمضان شریف the package ہے۔ بالکل، کوئی شک نہیں۔ ماہ رمضان توں بعد میں مہنگا کر دیساں یار۔ صحیح۔ ذمہ دار توں ذمہ دار ہی نا، جیہڑا دیکھ، او پوئے کراڑ ہوندے نے کنجوس، ماہ رمضان وچ اوہی دے اگے لا تے دیندے نے شاید۔ صحیح۔ ایہہ کی ہوندا پیا ہے؟ میں نہیں سمجھ لگدی پئی۔ کی چیک کر رہے ہیں؟ کی سمجھ چیک کر رہے ہیں؟ ایہہ شرلی ہوندی پئی ہے۔ ہاں۔ کیونکہ مڑ ایہہ میچ چلے سے نا، ایہہ ہن ویہدا بیٹھا نا، بھکھی ودی ہے، رجی ودی ہے۔ اچھا۔ کیونکہ میں ہن رجی کھلوتی ہوئی نا، تے سوٹ سی پواں، تے سوٹ تے سیونا نا رجی دے مطابق۔ تے او بھکھی ہوئی ہووے تے مڑ سوڑا لاندا بارے سوٹ۔ تے او بابے دا بیٹھا۔ بس ٹھیک ہے۔ ٹھیک۔ ہے نا؟ بس ٹھیک ہو گیا۔ سوائی میں موقع تے لے لے سا بھاؤ۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ جی جناب۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ شکریہ۔ شکریہ، اللہ حافظ۔ آواں میں لازمی، اے توں آ نا۔ کیہڑی تاریخ نوں آواں؟ اج کیا تاریخ ہے؟ اج تاں 16 ہے۔ 16 ہے۔ آ جاویں، 24 تاریخ نوں آ جاویں۔ چلو ٹھیک ہے۔ عید تے بڑا لازمی تیری کھوتی نوں بادشاہ نویں کپڑے پیسے کٹ نال مایا لا تے دی پیسے خیر ہے۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹے چولے نوں لایا مایا، گدے دی سوٹ نوں مایا لایا، اپنا یار گدے دا سوٹ لے آیا۔ جناب، جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، درزی بوٹا صاحب؟ بڑیاں یاداں تیریاں آئیاں، بڑیاں یاداں آئیاں نا، 3 سالاں بعد مڑ تے۔ بالا، ٹھیک ہو نا؟ میں آہنا شکر ہے اللہ دا۔ او ہور سنا درزی بوٹا، کیا حال ہے؟ بس الحمدللہ۔ بڑیاں تیریاں یاداں آئیاں، بڑیاں یاداں آئیاں۔ میں آکھیا نوں مل آونے بھرا نوں۔ ہاں۔ بڑے دینہہ ہو گئے نی۔ انجے تے بڑا بڑا سیانے، انجے تے چکر نے مرے نا، اپنے یار بوٹے کول پئے ہن ویکھے نے، اتوں عید آ گئی ہے۔ مڑ مہنگائی کیڈی ہے، مصروفیات اتنی ہے پئی، بندہ مڑ جیہڑا نا ویہلا رہ ہی نہیں سکدا۔ باؤ، مطلب دے یار نہیں بنا دین، ویکھے نا عید آ گئی۔ ہاں باؤ، ویکھے، اوہو بوٹا، ہاں، اوہو ریڑھا۔ کوئی شک نہیں۔ کے وجہ ہے؟ نہ کوئی بدلا ہے، تیری کوئی تبدیلی آئی ہے؟ انجے دا انجے۔ باؤ، اللہ پاک اتھے رزق بہوں لکھیا، ٹھیک ہے۔ اچھا۔ یار، بڑے دناں بعد ویکھ نا۔ ہاں۔ اے ہن پچھلی وڈی عید تے میں آیا ہوں۔ ہاں۔ سال پورا ہو گیا یا۔ ہاں۔ تے اج مڑ آیا کلا، نہ کوئی تیری تبدیلی، نہ کوئی سسٹم، اوہو بوٹا تے اوہو ریڑھی، ہر شے اوہو۔ ہور سنا، کیویں گزردی پئی ہے؟ پر اللہ دا اتنا بھرجائی ساڈی دا کیا حال ہے؟ بس دعائیں، سوہنے رب دی ذات دا بڑا شکر ہے پیا۔ اچھا، ڈاڈھا سوہنا رزق اللہ پاک۔ باقی سب خیر خیریت ہے نا؟ بال بچے ٹھیک ہے نہیں نا؟ ہاں، میں چلا پر ہاں۔ گھٹ رشتہ داری نہ گھٹ تھی وے کے۔ او یار، مطلب نہیں، مطلب والی کیہڑی گل ہے یار، مجبوریاں نہیں آون دیندیاں، تینوں پتہ تے ہے۔ او تہانوں پتہ ہے بھئی درزی بوٹا اس وائی اتنی لیندا کوئی نہیں، پندھ کر تے آ ویندے ہو۔ او یار، بس۔ شہر وچ ونجے تہانوں پتہ لگے بھئی کتنی سوائی لیندے پئے۔ پچھلی دفعہ جیہڑا آپے تک سوٹ سوا گیا سے تے۔ ہاں۔ کے تینوں دساں؟ او لٹھے والا؟ ہاں، لٹھے والا۔ ہاں۔ سوٹ دو ترے دفعہ پایا ہی آ۔ ہاں۔ چمکا اونجے۔ اچھا۔ سلائی نہیں ادھڑی۔ ہاں، میں سلائی ادھڑدی خیر ہی نہیں۔ کیا بات۔ اسے گلوں تاں توں مشہور ہیں، درزی بوٹا۔ او باؤ، خیر ہی نہیں۔ کیہڑا لجک اشک ایڈی چینج کیتی تے سارا سسٹم ہے۔ او سابقہ میچا کوئی نہیں پیا۔ اوہی ہے پیا، خیر ہی نہیں۔ اچھا، نواں لینا سال توں بعد، ہاں؟ ہاں۔ نہیں، نہیں، صحیح گل۔ 44۔ اچھا، ہور باقی سب خیر خیریت ہے؟ الحمدللہ۔ چنگی نبھدی پئی ہے؟ 37.5۔ سوہنا کر کے فٹنگ اچ سیویں، فٹنگ اچ۔ پورا میچا؟ میں آہنا سوہنا چمکا دے آئے اللہ دے بندے آ۔ خیر ہو گیا بابا، ہاں۔ خیر ہو گیا۔ اے دا بین شین ہے۔ یہ کل رکھنا بین؟ نہیں، نہیں، بین لاویں چا، بین لاویں چا۔ اچھا۔ ہاں، جیباں دی دوئے لاونیاں نیں۔ صحیح ہو گیا بابا۔ ہاں۔ ہور سنا کے نویں تازی؟ بس دعا یار، سوہنا بھرا اقبال، توں سنا۔ چنگی نبھدی پئی ہے؟ بس، بالاں دی روزی بن ویندی ہے۔ اچھا۔ زیادہ دن کی کرنا ہے آپاں؟ نہیں، نہیں، صحیح ہے۔ مہنگائی بڑی ہے نا بھائی۔ اسے دا 2500 سوائی دیندو نا مزدوری سے دی، مہینے دی۔ کرایہ؟ کرایہ۔ اچھا۔ ہاں، کیونکہ میں بوٹا ہے نا اپنا وہ۔ حساب کا دکان تیری حساب، کیا بات ہے۔ تعریفاں ہی تیریاں بڑیاں نیں۔ آ پنڈاں تھاواں جتھے جتھے تیریاں تعریفاں ہی نیں۔ 37۔ اچھا، سوہنا کر کے سی۔ ہاں۔ تے اس دفعہ جیہڑا نا سوٹ چوکھ لئی ویلے دو ترے ہے۔ سوٹ کل گیا ملتان۔ ہاں۔ تے اتھے مینوں توں یاد آیا۔ واہ۔ میں حسین گاہی بازار وچ ودا ہوں۔ میں اتھوں مڑ ترے سوٹ دے لئی آیا۔ مینوں یاد آیا، میں کہ سواونے اسے کولوں ہے۔ بیلی ہے، یار ہی ہے، بڑے دیاں دا۔ ہاں۔ سواونے اسے بیلی کولوں ہے، میں کہیا۔ ایہدی بچی بناونی ہے یار، نہ ستے جے نہیں چڑھدی۔ او اج کل انگلش جیہڑی چلیاں ودیاں، بچی سٹیاں نہیں۔ پٹ پٹ۔ ہاں، پٹ پٹ جیہڑی بنی ہوئی ہے۔ او سسٹم بناونے۔ اے کان دے پردے بناونے نیں۔ میں چلیے۔ او لے لینا سوہنا بھرا، صبر تے کر۔ بڑی پرانی انچی ٹیپ ہے تیری۔ ہاں۔ اے کے کروں میں؟ چیک کیتا نا باؤ۔ باندا چوکھا باندا ہے، میں تینوں پتہ ہے۔ نہیں، نہیں، ترکڑا ہے۔ ہاں۔ بڑی، بڑی خوراک ہے دی، بڑی خوراک ہے۔ 3.5 من اٹا دیہاڑی دا کھا ویندا ہی ہے۔ اچھا۔ جی ہاں، بڑی خوراک ہے دی۔ تے رلے سمدا ہے؟ ہاں، میرے رلے، اے جدا ہو سکدا میں توں؟ اے مینوں بڑا پیارا ہے۔ تاں نا صفائی رکھی ویندا بوریا۔ اینوں شیمپو نال نویندا ہوناں، شیمپو نال۔ ایدے ویکھ کے وال، اے شوقیہ بنوائن وال ایدے۔ اے نائی نے گھنگلو۔ ہاں۔ اے اوہدے کول وال شال بنوائی دے ہوندے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ اچھا۔ ایدا ہور جیہڑا کوئی زیب رکھاونی ہے، کوئی ڈیزائن سینے تے پھل شل۔ فٹنگ سوہنی کرنی ہے یار۔ ہاں۔ اے جیہڑے تلے پہنچے نا، اے تلوں سوڑے ہوون۔ اچھا، فٹنگ والے ہوون، کھلے نہ ہوون۔ ٹھیک۔ آ پہلی دفعہ جیہڑے سی دتے نیں، ہاں۔ آ سارے لٹکدے ودے ہن، پوئیوں پتہ نہیں کیویں درزی توں بنائی نا، حقیقت گل۔ بابے نوں چا۔ ہاں۔ تے ہن 2 منٹ۔ ہاں۔ کال سنن دے مینوں۔ کال سن لے بیلی آ۔ تے سوٹ جیہڑا نا، آپاں روائے پائے نیں، ہاں۔ ہیلو، السلام علیکم شازو، کیسی ہو؟ ٹھیک ٹھاک، آپ سناؤ، خیر خیریت ہے؟ ہاں۔ ہاں، ادھر ہی ہوں، میں تو گاڑی پہ جا رہا ہوں، لاہور ہی جا رہا ہوں۔ مسئلہ نہیں ہے، یہ بات ٹینشن نہ لو، ہو جائے گا، کام آپ کا ہو جائے گا، میری جان کے ٹوٹے، ہو جائے گا۔ ہاں۔ شادو، آج تو ملاقات نہیں ہو سکتی، ٹھیک ہے، آپ سے۔ باقی پھر کھانے کے بعد ملتے ہیں ہم پھر، ہاں؟ لاہور سے تب تک آ جاتا ہوں میں۔ او نہیں، ایسا ہمارا دل نہیں ہے کہ ہر کسی پہ آ جائے۔ اتنا دل بھی ہمارا کمزور نہیں ہے، ہر کسی پہ آ جائے۔ ہاں۔ کھانے کے بعد ملتے ہیں، ٹینشن نہ کرو۔ کھانے کے بعد۔ جی بوٹا، ایہہ کم تیرے نہ رکے۔ بڑے بڑے کم سنن تیرے، ایہہ کم نہ رکے۔ ایہہ کیہڑے کماں لگا ہویا؟ چنگی بھلی تیری سوانی ہے۔ بوڑی اوہ غلط کماں توں نہ رکو نا۔ ویکھ لا تیرے کم یار۔ میں کیا کہیا؟ توں اپنی ماں نال پرنا تے دس کم جیہڑا ای توں اوہ دس، تیرا میچا ہو گیا، توں ونج دفع ہو توں۔ میچا کتھے والی ہویا؟ ہاں۔ ایدوں ہالی ہک ہور ہی ودا ہے، پر او باؤ ایتھے میچا تینوں بہہ کے دیواواں۔ تے ہور کی یار؟ او میچے تینوں ہالی میں اپنے سوٹ ہی لے آندے نیں۔ باہو والی۔ اے آئے ویکھ۔ ایدے ویکھ، او ایدے ویکھ، میں تیرے، ایدے ویکھ۔ اوہو، پرانا یار، لئی والا۔ اینوں وسردا۔ اے دل دا ٹکڑا ہویا اپنا۔ ہاں، اینوں کی کرنا ہے؟ ایہدے کپڑے سیونے نیں۔ چوکھے سوٹ لئی ودے۔ ایہدے دو سوٹ ایہدے وچ لے آندے آں اکٹھے کر کے تے۔ اچھا۔ ہاں۔ اے لے، اوہ بین رکھاں ایہدے؟ نہیں، ایہدا کالر رکھیں۔ ہاں؟ کالر رکھیں۔ تینوں پتہ جگر ہے، جگر، جگر، جگر ہے اپنا۔ ہاں، تاں مینوں سمجھ لگدی پئی ہے، جا بھورے ہن تاں وڈا سارا ہویا ودے۔ اے وڈا، ہن تینوں پتہ مڑ چنگے بھلے دینہہ ہو گئے نیں اینوں۔ ہاں۔ اے تاں سوٹ ہن سوہنا کر کے سیونا ہی آ۔ تے اینوں ویکھ لا سے، ہاں، پیمائش ایہدی سوہنی کر کے لے لا۔ اچھا، ایہدا سوٹ جیہڑا، ہاں، کھلا کھلا کر کے سیویں۔ اے انہاں دا وڈا چھوٹا ہوندا، باقی پتہ ہی نہیں لگدا۔ ایتھے نہ بہو۔ مینوں دس، مینوں دس، ایتھے نہ بہواں۔ ہاں، اگوں ہتھ ہٹا بہو نا اگوں۔ آئی لا، آئی لا، کتھوں کتھوں پیمائش لاونی ہے؟ بلکہ توں اینوں ایتھے کھلار چا، ایتھے اگلی تھاں تے۔ آؤ جی، آؤ۔ فٹنگ دے سوٹ سیونے نیں سوہنے کر کے۔ فٹنگ وچ ہوسی، خیر ہے۔ بڑا لڑدا ہی آ، بڑا۔ اے کے کروں، اے کے کروں اے؟ کھلو۔ اے لے دی، اے سوہنی کر کے لے لے، سوہنی کر کے۔ تھاں ہی کھلار، تھاں ہی کھلار بابو۔ فٹنگ میں لیندا پیا۔ ہاں۔ 8 ہے یار۔ اک کوئی پڑھیا چھوہر لکھ رہا، پڑھیا لکھیا لا لویں آ چھوہر۔ ہاں۔ چلو کاپی پینسل تے لکھ لیندا، بندے نوں پتہ ہی نہیں لگدا۔ ہاں۔ چیتا لا ویندا۔ ہن اگے بکرے میرے دی پیمائش لئی آئی ہے۔ او یاد ہے یا؟ ساری یاد ہے، اللہ دے بندے۔ نہیں، ذہین تاں توں ہے۔ سکول وچ ہی تیریاں بڑیاں تعریفاں ہوندیاں نیں۔ 25۔ ہاں۔ ہور سنا، کیویں گزردی پئی ہے؟ بس دعا ہی ہے نا بھاؤ، اللہ دی رحمت ہے پئی۔ ایڈی سوہنی گزردی پئی ہے نا، کوئی حد نہیں۔ 58۔ سوہنا کر کے سوٹ سیونے نیں، سوہنے۔ ہاں نا بھاؤ۔ ہاں۔ ایہدا کوئی ہور کوئی کم ہے تے کروا لا۔ نہیں، نہیں، بس ایہدی فٹنگ دے سوٹ سیونے نیں، سوہنا کر کے۔ ہاں۔ آ پاروے دا پیا، ایہدے چوں جے کپڑے نکلے ہوئے نہیں گیا میں، نہیں کر کے۔ اے دلبر ہے اپنا، دلبر۔ ہاں؟ ہاں، نہیں، کوئی مسئلہ نہیں یار، خیر ہے، پہلا ٹینشن نہ لے۔ سوہنے کر کے تے سوٹ سیونے نیں، ہاں باؤ؟ ہاں۔ اچھا، ہن میں جاواں۔ ہاں۔ میں دو کہ ہن اے دس، ہاں۔ مکا لا، بیلیاں ایں، اے ہن بکرے دے ترے سوٹ ہن نیں۔ ہاں۔ ایہدے دو سوٹ ہن نیں۔ تے 7200 روپیہ ہی آ۔ دوواں دا؟ ہاں، دوواں دا۔ اچھا، رعایت کیتی کر۔ کتھوں آمنے، سپیشلی تیرے کول آمنے، سپیشلی۔ اے صبح دا ٹرے ہوئے۔ اللہ کھلا جاندا جے مہنگائی ہے نا۔ ہاں۔ تے پیسے لیندے زیادہ ہیں۔ تے باقی ویکھ لو، اگاں وی آپ ویکھ لو۔ اچھا، رعایت کر لا جیہڑی ہوندی ہے۔ اچھا جی۔ السلام علیکم ناظرین، ساڈی ویڈیو اچھی لگے تے فالو تے کمنٹ، سبسکرائب ضرور کریا ہے یار۔ تہاڈے واسطے بڑی بہترین ویڈیو بنائیندے ہیں سارے بھائیاں واسطے یار۔ فالو تے لائک تے کمنٹ کیتا کرو۔ ساڈے چینل دا نام ہے جٹ فنی ولاگر۔ اگر اچھا لگے تو فالو تے کمنٹ ضرور کرنا۔ پاکستان زندہ باد۔